اللہ یہ نہیں بندے کولے کوٹھیاں بھی موجود نے، بندے کولے دولتاں بھی موجود نے، بندے کولے اولاد بھی موجود ہے، بندے کولے صحت بھی موجود ہے، تے رب کول منگن دی کیڑی لوڑ ہے؟ نہ جدیاں گلاں نہ کریا کر، جے رب نے صحت دتی ہے تے دعا کریا کر اللہ بیماری تو بچا کے رکھنا، دعا کریا کر اگر اللہ تعالی نے دولتاں عطا کیتیاں نے تے دعا کریا کر اللہ فقیری تو بچا کے رکھنا، کیونکہ حالات بدل لگیاں پتہ نہیں لگدا، تندرستی بیماری جمدر تبدیل ہون لگیاں پتہ نہیں لگدا، اوے امیری غریبی جمدر بدل لگیاں پتہ نہیں لگدا، چنگا بھلا بندہ جا رہا ہوندا روڈ ایکسیڈنٹ ہوندے دوویں لتاں ٹوٹ جاندیاں نے، اللہ اکبر چنگا بھلا بندہ جا رہا ہوندے این کر کے کائنات دے لوگو کوئی ایسی مرض حملہ کر دیندی ہے کہ بندہ ساری زندگی واسطے چار پائی تے لیٹ جاندا ہے، تے اللہ کو دعا منگیا کر اگر اللہ تعالی نے تینوں صحت عطا کیتی ہے تے دعا کریا کر اللہ بیماریاں نہ لائی، اگر اللہ نے دولت عطا کیتی ہے تے دعا کریا کر اللہ غربتوں بچا کے رکھی، اگر اللہ نے اولاد عطا کیتی ہے رب نو نہ بھولیا کر، دعا کریا کر اللہ اولاد دیتی ہے تے اولاد دیاں خوشیاں نصیب کریں، اللہ اولاد دیتی ہے تے اولاد دیاں بہاراں نصیب کریں، پتہ نہیں لگدا جوانی جمدر اولاد جدائیاں دے جاندی ہے، پتہ نہیں لگدا بندہ بوڑھا ہو جاندے اولاد نافرمان بن جاندی ہے، دعا کردیاں رہنا چاہیے رب دا در چھڑنا نہیں چھڑنا، اگر رب دا بوا چھڑ دیو گے تے اللہ فرماندے نے قل ما یا باؤ بکم ربی لولا دعاؤکم، اگر تسی دعا نہ کرو تے میں نو تواڈی کوئی پرواہ نہیں۔ بہترین صدقہ جاریہ حاصل کرنے کے لیے اس ویڈیو کو لائک، کمنٹ اور شیئر کرنا مت بھولیں۔